بیگن۔ ایہہ لے وی بقایا پیسے۔ سودا میں اوہ لیا کے رکھ تا ای۔ کنے پیسے نیں؟ 1800 روپیہ۔ میں 5000 دتا سی۔ 3200 روپیہ کدھر خرچ کر کے آئے او؟ ذرا حساب دیو ہن۔ 3200 روپیہ کدھر خرچ کر کے آ؟ تینوں بے اعتباری میرے تے؟ اوہو، بے اعتباری دی گل نہیں، پر مینوں حساب تے پتا ہونا چاہیدا نا۔ اچھا۔ اچھا۔ 1000 روپے دا موٹر سائیکل چ پٹرول پوایا۔ 1000 میں دتا پٹرول پمپ والے نوں۔ اچھا۔ کنا ہو گیا؟ 2000۔ 500 دا میں فروٹ لتا۔ 500 دتا فروٹ والے نوں۔ کنا ہو گیا؟ 1000 روپیہ۔ 2000 تے 1000، 3000 ہو گیا۔ اچھا۔ آندے ہوئے مینوں پیاس لگی سی۔ رستے چوں میں 100 روپے دا گنے دا جوس لتا۔ اچھا۔ 100 روپیہ دتا جوس والے نوں۔ 200 ہو گیا۔ 3000 تے 200 کنا ہو گیا؟ 3200۔ 3200 پورا ہو گیا، 1800 ایہہ آ گیا۔ اچھا۔ اے ہائے، ایویں میں تہاڈے تے شک کردی پئی سی۔ چلو صحیح اے، ٹھیک آ۔